جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندے نو 3 وجہ تو قتل کیتا جاندا ہے۔ پہلی وجہ فرمایا قتل دے بدلے قتل کیتا جاندا ہے کہ دوسری وجہ ہے ایک شادی شدہ بندہ زنا دا ارتکاب کردا ہے، میرے آقا فرماندے نے اونوں کوڑے مار مار کے تے رجم کر دے وہ، یعنی کہ اونوں قتل کرنا جائز ہے۔ تیسرے نمبر تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اسلام چ آیا کلمہ پڑھیا مسلمان ہو گیا پھر مرتد ہو گیا پھر کفر دے اندر چلا گیا اس بندے نو بھی قتل کرنا جائز ہے۔ 3 طرح دے میرے نبی نے فرمایا بندے نو قتل کیتا جاندا ہے۔ او بلوائیو او باغیو مینو قتل کرن والیو دسو تے صحیح نا انہاں تیناں دی اندروں میری غلطی کی ہے؟ عثمان نے کدی تا جاہلیت دے دور اندر بھی زنا نہیں کیتا، جدو کلمہ عثمان نے نہیں سی پڑھیا عثمان ادوں بھی غلط کم نہیں سی کردا، عثمان تے ادوں بھی گناہ نہیں سی کردا، پھر تے بعد دیاں گلاں بعد اندر رہ گئیاں۔ او انہاں تیناں گلاں دے اندروں میرے عثمان دا کوئی قصور تے دسو نا، عثمان نے کی قصور کیتا ہے؟ عثمان نو کس وجہ تو قتل کیتا جا رہا ہے رضی اللہ تعالی عنہ؟